تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کرتا ہے. فرمایا ہے میرے محبوب پیغمبر جی صبح بھی شام بھی صبح دیاں گھڑیاں دے اندر بھی تے سورج غروب ہون والیاں گھڑیاں دے اندر بھی میرے سامنے آ کے اینج کر کے التجاواں کریا کرو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. یہ میرے محبوب پیغمبر جی تسی مینوں کہو اللہ سونیا میں تیری پناہ دے اندر آنا وا, اللہ میں تیریاں حفاظتاں دے اندر آنا وا, ہر اس چیز تو میں تیری پناہ دے اندر آنا وا جڑی چیز تو پیدا کیتی ہے, اور پھر میں جادوگراں دی پناہ دے اندر آنا وا اللہ سونیا تے ومن شر حاسد اذا حسد, اور اللہ سونیا میں ہر قسم دے حاسداں دے حسد تو تیری پناہ اندر آنا. او حسد کر دے نے تو میرے اتے اپنا فضل کر دے, او حسد کر دے نے تو مینوں اپنی امان عطا کر دے. میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ دے قرآن دا دوسرا مقام ہے سورہ ناس دے اندر اللہ تعالیٰ نے خاص کر ذکری انہاں لوگاں دا کیتا ہے. اللہ فرماندے نے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللہ فرماندے نے اے لوگو اے بندیو پہلا اللہ نے اپنے نبی نو مخاطب کیتا ہے, فرمایا ہے میرے سونیا محبوبہ کل کہہ دیجئے کل اعوذ برب الناس, میں اس رب دی پناہ دے اندر آنا وا مالک الناس جڑا حقیقی مالک ہے لوگاں دا, میں اس مالک دی پناہ دے اندر آنا وا الہ الناس جڑا لوگاں دا معبود حق وے پر حق وے, میں اس اللہ دی پناہ دے اندر آنا وا. اللہ سنیا دسنا کنہ دے لوگاں تو پناہ منگی ہے. اللہ فرماندے نے من شر الوسواس الخناس, شیطان دیا وسوسیاں تو میرے محبوبہ کہہ اللہ میں تیری پناہ دے اندر آنا وا الذی یوسوس فی صدور الناس, او شیطان دے وسوسے جڑے لوگاں دے سینیاں دے اندر شیطان پاندا ہے اللہ میں انہاں دی پناہ دے اندر آنا وا. اگے فرمایا من الجنۃ والناس من الجنۃ والناس, اللہ میں انہاں جنات تو بھی شیطاناں تو بھی پناہ منگنا وا جڑے شیطان جناں دے وچوں نے تے بندیاں دے وچوں نے. فرمایا میں انہاں شیطاناں تو پناہ منگنا. پتہ لگا جناں دے وچ کلے شیطان ہی ہوندے, بندے بھی شیطان ہوندے نے. قرآن کہندا ہے بندے بھی شیطان ہوندے نے, بندے بھی ہاں شیطان نے بڑی چال چلی. اللہ فرماندے نے میرے سونیا محبوبہ تسی کہہ دیو جڑے شیطان جنہ دے وچوں نے اللہ میں انہاں دی تیرے کول پناہ منگنا وا تے من الجنۃ والناس, تے جڑے شیطان لوگاں دے وچوں نے پتہ لگا بندے بھی شیطان ہوندے نے, بندے بھی چگل خور ہوندے نے, او بھی شیطان دی قسم ہے, بندے بھی جادوگر ہوندے نے, او بھی شیطان دی قسم ہے. لوگو اللہ نے واضح طور تے فرمایا میرے سونیو حسد اتنی بری چیز ہے
اللہ فرماندے نے سونیا کہہ دیجئے منال حاسد لوگاں دی میں پناہ دے اندروں آنا با۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو اسے حسد دی وجہ تو اللہ دی زمین دے اتے پہلی نافرمانی ہوئی ہے، اس حسد دی وجہ تو پہلا گناہ زمین تے ہویا، پھر اس زمین تو پہلا جناب انسان گناہ اس حسد دی وجہ تو کردا ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا شیطان نے بابا جی آدم نو اما حوا نو جناب حسد کردیاں سجدہ بھی نہیں کیتا۔ اللہ میں اگ وچوں تے جناب مٹی دے وچوں میں مٹی والے نو سجدہ کیوں کراں؟ انہیں رب دی بھی نافرمانی کیتی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے آدم ولا تقرب ہذہ الشجرہ، اے میرے آدم ہن میں تینوں جنت دے اندر گھل دیتا ہے، جتھوں مرضی جنت دا بیج کھا، جتھوں مرضی جنت دے فروٹ کھا، لیکن ولا تقرب ہذہ الشجرہ، لیکن ایک درخت دے لاگے نہیں جانا۔ بابا جی آدم اما حوا نے شیطان دی منی، شیطان نے حسد کیتا، اے دوویں جی جناب جنت دے اندر کیوں آ گئے نے؟ آگ جناب مان کے تے جناب اللہ تعالیٰ دے حکم دی نافرمانی کیتی، درخت دا پھل کھا لیا ہے۔ ہن شیطان دے جناب گل منن دی وجہ تو پیروی کرن دی وجہ تو زمین تے آ گیا ہے، بابا آدم بھی آ گیا تے ماں حوا بھی آ گئی ہے۔ میرے سونےو شیطان نے حسد کر کے ساندے بابے نو تے اما حوا نو زمین تے بھیجیا، جنت وچوں کڈ دتا ہے۔ ہن زمین دے ہن سونےو دوسری نافرمانی، دوسرا گناہ بھی حسد دی وجہ تو ہویا ہے۔ حابیل بھی بابا جی آدم دا بیٹا ہے، قابیل بھی بابا جی آدم دا بیٹا ہے۔ قابیل جڑا ہے حابیل تو حسد کرن لگ گیا ہے، قربانی قبول ہوئی ہے حابیل دی تے قابیل دی قبول نہیں ہوئی۔ میرے سونےو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جڑا قابیل ہے یہ سوچ دے میری قربانی قبول کیوں نہیں ہوئی؟ اس وجہ تو نہیں ہوئی او دے دل اندر خلوص جو کوئی نہیں، او دے دل اندر اللہ دی محبت جو کوئی نہیں۔ حابیل بڑا ہی نیک بندہ ہے، ایک کہندا ہے اوے گل سن تیری قربانی قبول ہوئی ہے، لأقتلنک میں تینوں قتل کر دیاں گا۔ حابیل کہندا ویرا تو مینوں قتل بھی کر دے، مینوں مار بھی چھڑے تے میں تیرے سامنے ہاتھ نہیں چکاں گا۔ انہیں جناب بھائی نو قتل کر دیتا، اور میرے پیغمبر فرماتے نے قیامت دیاں کنداں تک واسطے جننے بھی دنیا تے قتل ہوندے رہن گے اس قابیل نو برابر دا گناہ پہنچدا رہے گا۔ میرے سونےو دنیا تے پہلا قتل ہویا تے کدی وجہ تو حسد تو قتل ہویا تے میرے محبوب پیغمبر فرماندے نے لوگو تے اے حسد او حسد چیز پراواں نو پراواں تو نکھیڑ کے رکھ دیندی ہے۔ او لوگو پرا تے باواں ہوندیاں نے، پرا دنیا تو چلے جان تے ماپیاں جائے ویر کتھوں لبدے نے، لیکن اے او حسد ہے جن نے نبیاں دے گھر نو ویلا کر دیتا ہے۔ حضرت یعقوب پیغمبر علیہ السلام دے پترا نے حسد کیتا، سکے پراواں نے یوسف دیاں نے حسد کیتا یوسف نال، پھر معاملہ اتوں تک پہنچے آئے بابے یعقوب دے گھروں روٹی تے دانا پانی بھی مک گیا ہے۔ حسد اتنی منحوس چیز ہے۔ نبی دے گھر غربت آ گئیاں، پترا نے حسد کیتا، نبی دے گھر غربت آئیاں نے تے حسد اس منحوس بیماری دی وجہ تو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ میں پیغمبر دا فرمان سناواں، میں اللہ دے نبی دی حدیث پڑھنا چاہنا وا۔ میرے اور تساں دے پیغمبر نے فرمایا، یہ روایت مصدرک حاکم دی جامعہ صغیر دے اندر آندی ہے، حضرت ابو ہریرہ کو رضی اللہ تعالی انہو بیان فرماندے نے، میرے نبی فرماندے نے انہو سیصیبو
उम्मती दाउल उममे कालू वमा दाउल उममे कालल अशरुल बतरो वल वत्तकासुरो वत्तनासुरो फि दुनिया वत्तबाउद वतहासुदु हत्ता यकूनल बग़यो सुम्मल खराजा सुम्मल खराजू। मेरे नबी फरमाते ने ओए कायनात दे लोगो मेरे पैगंबर दी हदीस सुनो ते अपने आप नु ठीक कर लीजिए। हजरत अबू हुरैरा फरमाते ने मैं अपने नबी दी जुबान विचों सुनिया मेरे नबी फरमाते ने इन्नहु सयसीबु मिन उम्मती मैं अपनी उम्मत दे कोलों डरना वा अन करीब मेरी उम्मत जड़ी है पहलियां उम्मतां दी बीमारी अंदर आ जाएगी। मेरी उम्मत दे अंदर पहलियां उम्मतियां दियां बीमारियां कसरत दे नाल पाईयां जाणगियां। मैं डरना वा मेरी उम्मत दे अंदर उन्हां बीमारियां विचों एक खास ते बहुत अहम बीमारी आ जाएगी। अल्लाह दे नबी जी ओ केड़ी है? मेरे आका फरमाते ने मेरी उम्मत दे अंदर गरूर करने वाले लोग पैदा हो जाणगे, तकब्बर करने वाले पैदा हो जाणगे, हिरस करने वाले लालची पैदा हो जाणगे और दुनिया के अंदर मसरूफ हो जाणगे और एक दूसरे तो बेजार हो जाणगे, एक दूसरे तो नफरत कर लग जाणगे और इत्थों तक मेरे आका फरमाते ने वो एक दूसरे तो हसद भी कर लग जाणगे और फिर हसद की वजह मेरे पैगंबर फरमाते ने वो एक दूसरे तो हसद ना करनगे उन्हां दे हसद करन दी वजह तो फिर दुनिया ते कत्ल होण लग पैणगे।